نہیں نبھدی تاں کنڈ کر ونج۔ بڑا اوکھا ہوندا لگدے نوں ایہہ آکھنا۔ تیری نہیں نبھدی تاں کنڈ کر ونج۔ مجبوری اے تیری ٹھیک اے، پر ہر کہیں نوں پھٹن دی گل نہ دس، میرا سارا شہر شریک اے۔ میرا بھرم بچا، میثم دے ناں تے سرعام نہ مار انج لیک اے۔ او ویکھ نہ تاڑیاں کان تیار اے، او ویکھ تیار چھری کے۔ یا قاہر العدو، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی۔ تساں بالاں ہجے تائیں دھوں شوں ویکھے۔ تساں ویکھیاں بلدیاں بھائی نہیں۔ اگ لگے تاں میثم بندے سر لے ویندن، بس سائیں وی بندے سائیں نہیں۔ اوقات اچ رہو نالے جوڑ سنجانو، تہاڈے ورگیاں کان اے جائیں نہیں۔ نراں نال پنجالیاں نر چیندن، دانداں نال جویندیاں گائیں نہیں۔ میری تیتھوں وکھریاں کائی نہیں نبھنی۔ تیرا میتھوں وکھریاں سر ونجنا اے۔ مجبوریاں میثم ساہ نوں ہوئیاں، میرا نکھڑ کے پنڈا ٹھر ونجنا اے۔ سائیں توں ہیں تاں ساہواں چلدیاں ہن، جداں تیں میری سنگت توں ہر ونجنا اے۔ وتھ اتنی اے موت تے زندگی وچ، تیں کنڈ کرنی میں مر ونجنا۔ تھوڑا جیہا چپ کر کے ہن آرام نال سنو۔ سائیں بھائی کانواں آلی خصلت رکھدن، سوہنے بھاویں شکل دے مور ہن۔ ڈٹھے ڈھیر منافق میثم، مخلصی آلی ٹردے ٹور ہن۔ سائیں بندیاں نوں کوئی پرکھ سگیندا اے، سارے ہی اپنے فن دے چور ہن۔ غرضاں نال اے روپ وٹیندن، باہروں ہور تے اندروں ہور ہن۔ ہک اے خدا دی لاڈلی مخلوق ہے، جیندا کوئی پتہ نہیں لگدا کتھے کے کر چھوڑے۔ تیرا وعدہ ہا قبر دے ایریاں تائیں، ادھ راہیوں واپس حد نہیں۔ ساہ تھڑکے ہن ہجا ختم نہیں ہوئے، مینوں مویا سمجھ کے سٹ نہیں۔ او جتھے لوڑ آئی تیری اتھے چھوڑو اے میثم، اکا انج بندھیا ای توں ہڈ نہیں۔ کلہائی نہ کر جند نکلن دے، جیندے کان تاں قبراں گھٹ نہیں۔ میں تاں سمجھیا تینوں احساس ہویا اے، کیتے قول نبھاون آیا۔ میثم گزران تے مٹیاں پا کے میں توڑ مناون آیا۔ آئے کے پیا آہدا اے میرے دتے ہوئے تحفے میں توڑ ولاون آیا۔ ایہدا مطلب اے پچھن میں نوں آیا، میرے زخم ڈکھاون آیا۔ خوش فہمیاں ملک دے جھاکے لائے، ہن بعد ہن اسی سیر آئے۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرفاں دے اسی ڈھیر آئے۔ او کجھ شاپر جدن ہوا اچ اڈے، آہدن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑا شیر دا جوٹھا کھادا اے، او اج آہدن اسی شیر آئے۔ کتھے میں تے کتھے او میثم، کداں او کوئی ساڈے جوڑ دا ہا۔ بے شک سن ڈھونڈ کے ملدا ہا، پر ملدا اپنی لوڑ دا ہا۔ انجے کملیاں لمیاں سوچیاں چا، بھلا او کوئی سنگتی توڑ دا ہا۔ انجے مرشد مرشد سن آہدا، در اصل مرید کہیں ہور دا۔ خوش فہمیاں ملک دے جھاکے لائے، ہن بعد ہن اسی سیر آئے۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرفاں دے اسی ڈھیر آئے۔ کجھ شاپر جدن ہوا اچ اڈے، آہدن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑا شیر دا جوٹھا کھادا اے، او اج آہدن اسی شیر آئے۔ غربت دی دھپ نوں سہہ سگیا، لیا آسرا بخت دی چھاں دا۔ او توں تاں آہدا ہائیں تیرے سنگ راہساں، کیویں بنیا ایں ہور کناں دا۔ میثم نوں کائی مجبوری دس، یا میرا بیلی ہائیں بس ناں دا۔ کیویں کہیں دی بانہہ تے نیندر آیا، توں تاں عادی ہائیں میرے ہاں دا۔ تیرے نال اسی پٹرول آلا کر۔ لکھ لکھیندا وتے بندے راٹ سیاپدن گل توں۔ جیہڑے میثم خون حلالی ہوون، نہیں پیر پٹیندے تل توں۔ کم ظرف اوقاتوں باہر ہو ویندن، بختاں دی نکی جئی چھل توں۔ تیرے حق اچ فقط دعاواں ہن۔ سنگی کوئی لجپال نہ نکھڑی، جیندی وجہ توں چھوڑیا ای میثم نوں او قیمتی لال نہ نکھڑی۔ سدا بخت تے بیلی قائم رہنی، اے سر تے تال نہ نکھڑی۔ جیندی باہیں تے سہہ کے سن ذہن توں لاہیا ای، شالا او بھائیوال نہ نکھڑی۔ جداں سک دے جذبے ای مر کھپ گئے، ہن واپس ہٹن دا کے فائدہ؟ ساڈے لہہ گئے شوق تے ترٹ گئیاں پینگھاں، ہن رسیاں وٹن دا کے فائدہ؟ کے فائدہ ہن پچھتائے دا میثم، تھک سٹی ہوئی چٹن دا کے فائدہ؟ جداں جیندیاں گل وچ پا نہیں سکے تاں پھل قبر تے سٹن دا کے فائدہ؟ بھروسہ کہیں تے کے کریے؟ بلپیاں وچ وی مکر ہن، جیندے اگوں سر نوائیے چا او میثم دیندے چکر ہن۔ ستم نے یار ساڈے نال پئے لیندے او وی ٹکر ہن، جنہاں دی سمجھ ہی نہیں آندی مؤنث ہن مذکر۔ نامرادو، ساڈے لفظاں نال اپنے ہاں دی ہواڑ نہ کڈھائی رکھیائے۔ اساں تیری جاہ تے بھل کے وی کدی کہیں نوں بہایا نہیں۔ ولایا انج بوہا دل دا جو وت میثم لہایا نہیں۔ تیرے تے ساڈی بس ہو گئی، توں بھاویں سنگ رلایا نہیں۔ محبت کے محبت دا اساں وت ناں وی چایا نہیں۔ تیں پیار اچ لٹیا سہہ گیا میثم۔ ایڈے گئے گزرے اسی ناسے، جے کدی دشمنی ہوندی قسم خدا دی کھڑکا روندے ہر پاسے۔ ساڈے نال مقابلے ہوش اچ ہے، کتھے تولے تے کتھے ماسے۔ کملیا تینوں لکھ پتیا جداں ملک آہدا سی اڈن کروڑیے آسے۔ پیغام ہک دو دے لئیے وسبہ اے ساڈا۔ بزدلی ای ٹیک نشے دی لینی، ہیں راٹھ تاں قدم جما ونج۔ دکھ مالک دی ازمائش ہوندن، جنا بن تے سر تے چا۔ آ رناں آلے کم نہ کیتے کر، ہیں مرد تاں ہوش اچ آ ونج۔ چس تاں اے میثم ہجر دے سپ نوں اکھیں کھول تے جیندا کھا۔